الحمد لله الحمد لله نحمده نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رسول الله انظر لنا، يا رسول الله انظر لنا، يا رسول الله انظر لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر همن مغرق، خذ يدي سهل لنا أشكالنا. شاہ اسد حسین بادشاہ، اسد حسین شاہ، اسد حسین بادشاہ، حسین شاہ، اسد حسین بادشاہ،
حسینی نو دعوت ہے جڑا حسین دے در دا نوکر تے کمی اونوں دعوت دینا پیا شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ حسین دین است حسین دین بنا شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین واہ حسین تیری شان تو صدقے حسین تیرے کمال تو صدقے حسین تیری شان تو صدقے حسین تیرے کمال تے درجے تو صدقے کی کمال کیتا ہے ہر چیز نانے دے دین تو قربان کیتی ہے کسے فاسق فاجر زانی شرابی دے ہتھاں تے بیعت نہیں کیتی یزید کہندا ہے حسین پتر قربان ہون گے بھتیجے قربان ہون گے بھانجے قربان ہون گے حسین ویر قربان ہون گے حسین تینوں بھی اپنی جان دیوی پوے گی حسین یا بیعت یا موت فرمایا نہیں نہ کسی صورت بھی بیعت نہیں کراں گا علی شیر خدا دا پتر حسین پتر قربان کرے گا حسین ویر قربان کرے گا حسین بھانجے قربان کرے گا بھتیجے قربان کرے گا حسین اپنی جان دا نذرانہ بھی پیش کرے گا کسی فاسق فاجر زانی شرابی دے ہتھاں دے علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا حسین کی جرات بہادری ویکھ کے ہر سنی حسین نو خراج عقیدت پیش کردا ہے تے ایہو ہی آندا ہے پیا شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین بنا سرداد نداد دست در دست یزید سرداد نداد ابو بکر داد عمر داد عثمان داد تسی سوچتے ہو گے یہ ابو بکر کون نے عمر کون نے عثمان کون نے آؤ میں بیان کرنا پوچھو را ماں کو ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی علی دے پتر نے حسین دے ویر نے میدان کربلا وچ شہید ہون والے نے میں نہ علی نال محبت دا دعویٰ کرن والے ہاں ایک ایسی محبت ہے ایک ایسا پیار ہے علی دی ادھی اولاد انکار کرنا ہے ادھی دا نہ لینا ہے سنیو تیرا علی دی ساری اولاد منن والا ہے تاں کہ سیاں نے ابو بکر داد عمر داد عثمان داد اونو محمد داد قاسم داد عباس داد علی اکبر داد علی اصغر داد سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ الہ حسین حقا کے بنا الہ الہ نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو اور عزیز بھائیو تسی تے میں ذکر مولا کائنات ذکر سید الشہداء ذکر راکب دوش مصطفیٰ میری مراد امام علی مقام آقا حسین رضی اللہ تعالی عنہ آپ دے پاک نا دی پاک محفل سجا کے بیٹھے ہیں دعا کرنا اللہ میری تے تہاڈی حاضری قبول فرمائے جس محبت جس پیار
جس چاہت جس عقیدت دے نال تساں میرے آقا دی پاک محفل نو آباد کیتے، اللہ تواڈے گھر نو آباد و شاد فرمائے، اللہ پاک اس محفل پاک دیاں برکتاں میرے تے تواڈے گھر وچ جان تو پہلے ساڈے گھر وچ داخل فرمائے۔ اس مسلک دا میرے مسلک دا عظیم نام، اس مسند اس سٹیج دی زینت، تیری تے میری عزت، تیرا تے میرا وقار، تیری تے میری شان، تیرا تے میرا مان، میری مراد پیرِ طریقت رہبرِ شریعت پروردائے آغوش ولایت فخر السادات پیر سید محمود الحسن حسن شاہ صاحب دامت برکاتم القدسیہ، بڑی ذرا نوازی آپ دی، آپ تشریف لائے، اہلن و سہلن مرحبا، تواڈی طرفوں میری طرفوں ست بسم اللہ جی آیا نو موسٹ ویلکم، آپ صدارت فرما رہے ہیں اور دیگر علماء تشریف فرما رہے ہیں، اللہ مزید فضیل میرے تو سینئر نے اور بالخصوص منظور نظر حضور مفکر اسلام میری مراد بقیت السلف اور انتہائی غیرت مند اور مذہب مہذب اہل سنت و جماعت دے عظیم سپاہی میری مراد محترم المقام علامہ محمد ممنون حسین آصفی صاحب دامت برکاتہم القدسیہ، بڑی ذرا نوازی آپ بھی تشریف لے آئے نے، اللہ پاک آپ دی علم و عمر وچ برکت عطا فرمائے۔ محترم المقام گجینہ گوھر نقابت حضرت علامہ مولانا قاری کرم رسول صاحب دامت برکاتہم القدسیہ، دیگر علماء دے مینوں نام ہی نہیں ہوندے، سچی گل تے اے میرے تو سارے سینئر نے، اللہ پاک اے خوبصورت گلدستہ ایویں آباد و شاد فرمائے، ایویں اللہ پاک اینوں سلامت رکھے۔ تے تواڈے اگے ترلہ اے لین لگا، منت یہ کر لگا، میں اپنے بابے دا ذکر کرن واسطے حافظ آباد تو ٹریا تے تواڈے کول آیا تے سچی تے سچی تے کھری نیت لے کے آیا، انہاں نوں میں اپنے بابے دی گل بڑے پیار نال سنانی، تے جویں تسی بیٹھے ہو نا جویں کوئی امانت رکھ گیا ہے بولے تے خیانت ہو جانی، انج بیبیاں والی بہن میرے اگے نہ بویا جی، تہاڈی مہربانی قاری صاحب نے بڑا آکھیا بولو یار بولو یار بولو یار، تے چلو انہاں دی مہربانی انہاں اپنے طریقے نال آکھیا، باقی سوال ہی پیدا نہیں ہو سکدا کہ پیر کول کمپرومائز ہوئے، انہاں کو مہربانی کریا جی نہ بولنا ہوئے، ذکر حسین سن کے دل خوش نہ ہوندا ہوئے، کوئی پریشانی ہوئے، کوئی نہ بولنے دے دل کرے، پھر انج بٹ بٹ میرے وال نہیں ویکھنا، پھر دھیان تھلے رکھنا ہے، پھر مینو بھی غصہ آ جاتا بھائی کیسا نمک حرام کھاندا، انہاں دا صدقہ ہے، موجاں لٹے اس گھر دا صدقہ، کاروبار کوٹھیاں زمیناں مربے ٹریکٹر ٹرالیاں بینک بیلنس پراپرٹی ہر چیز کارا کوٹھیاں محلات بنگلات ہر شے اس پاک در تو لوے تے انہاں دے ذکر دی واری آوے تے بہر وچ میں بڑا چوکی او کئی ویکھ خدا دی انج کر میں تے مولوی شولی کہن تے میں ماڑے بندے کہن میں تے چودھری شاہ جی میرے گھر اکسل ہی کھلوتی ہے میرے دا کل دس پیڑیاں زمین ہے اللہ دی قسم جڑے انج بن کے چودھری بوے نا سید برہان ادھر چودھری لتر تو وار کے باہر سٹ چھڈا او چودھری لتر تو وار کے باہر سٹا جڑا میرے بابے دا ذکر کرنا کہ میں چودھری ہاں اوے او کمی ساڈے سر دا تاج جڑا حسین دے نعرے مارن والا ہے اس واسطے ماشاءاللہ حسین ہی بیٹھے ہو تے ولی نو ڈر کوئی نہیں سیاستداناں دے نعرے مارے دنیا داراں دے نعرے مارے او سخی حسین دے بابے دے نعرے کیوں نہیں ماردا جدو سارے چھڑ جانے تے کملی والے نے کم آنا ہے تے جے اس دے باوجود تسی پکے رہ کہ نہیں جی نہیں کہنا تے پھر مینوں وی ایڈا کوئی نہیں تواڈے ترلے لین دی لوڑ میں وی اولے گولے کر کے ٹکر سانو اگے کھوا چھڑے ہے انج کر کے گل کر کے پھر چلے جاؤں گے کوئی مسئلہ نہیں تے کی خیال ہے ٹیلی ٹیلی تقریر آوے کہ ذوق والی آوے بول چھڈو ایک حافظ عثمان صاحب نے ایک بڑی مسٹیک کی تھی آپ پیچھا کو بڑا بڑی لوائے ہیں میرے جب بیٹھے کڑا موڑ میں دے سنے آپ ہے چلو میں نے دے سنے اللہ رسول دے بیندہ ہی ہے نا نہیں سمجھ آئی تو جو فرمانا درا شیر تو میں سناما گا شیر تقریر نہیں ہوتی تقریر اللہ دا قرآن ہے میرے مصطفیٰ دا فرمان اچھی کیا زبان شیر دے انتظار میں چلا روی آجا وہ انشاءاللہ تم سناما گے لیکن جو میں عرض کرنا چاہوں گا تو توجہ نہ سنے گا ایمان تازہ کرے گا شروع کریے گل چلو میں جڑی آئے مبارکہ تہاڈی خدمت وچ تلاوت کیتی ہے قرآن پاک دے اندر بڑی معروف علماء تو سندے ہو ہر بچے بچے نوں شاید یاد ہوے خالق کائنات نے قرآن مجید قرآن رشید دے اندر ارشاد فرمایا واعتصمو اے جمع دا صیغہ ہے اللہ نے نہیں فرمایا مولوی ہو تسی پیرو تسی شاہو تسی گداو تسی محدثو تسی محققو تسی علامیو تے فہامیو تے شیخ القرآن تے شیخ الحدیث تسی یا کوئی چوہدری ہو ایم پی ہو ایم این اے ہو تسی یا کوئی چیمے ہو چٹھے ہو جڑا ہو ورکو تاڑ لو تسی نہ
مطلقاً خالق کائنات نے فرمایا اے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو، اے میرے مصطفیٰ دی گدائی کرن والے ہو، ترے رسول دی غلامی کرن والے ہو، نبی دی غلامی دا پٹا اپنے گل وچ پان والے ہو، میرے نبی دے نعرے تے قصیدے گان والے ہو، میرے نبی دے میلاد تے معراج دے ذکر کرن والے ہو، واعتصموا او میرے مصطفیٰ دے غلامو، مطلقاً خالق کائنات نے فرمایا واعتصموا بحبل اللہ جمیعا، لوکو اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لو، اللہ دی رسی نو مضبوطی نال، اللہ دی رسی نو مضبوطی نال بولو بولو، اللہ دی رسی نو مضبوطی نال۔ اچھا میں تمہیں، تسی میرے محترم ہو، میرے سر دا تاج، واللہ کوئی مولوی نے ڈائیلاگ نہیں، تسی میرے نبی دی محفل وچ آئے ہو، میرے واسطے قابل سد احترام ہو، لیکن جے سبحان اللہ کہنا تے تاں میرے نبی دا پیار کرنے والے ہو، حضور دی غلامی کرنے والے ہو، تیرے رسول دی گدائی کرنے والے ہو، لوکو رب دی رسی مضبوطی نال پھڑ لو، فلا تفرقو، انہاں تفرقیاں وچ نہ پو، جماعتاں دے پوت نہ پوجو، اے گھرو پنتی تے فرقہ وریت وچ مبتلا نہ ہو جاؤ، لوکو رب دی رسی مضبوطی نال پھڑ لو، جڑا اللہ دی رسی مضبوطی نال پھڑ لے گا کدی گمراہ ہو سکدا؟ سارے بولو کدی گمراہ ہو سکدا نہیں۔ فرمایا رب دی رسی مضبوطی نال پھڑ لو۔ ہن میرا تہاڈے کول ایک سوال ہے، ماشاءاللہ پرے پچا تے بہن والے ہو، نہیں بھائی تہاڈا قصور ہے، تسا مینوں اوچی تھاں تے بھائے مینوں سارے نظر آون گے، گلا نہ کرے جو توجہ رات، لوکو رب دی رسی مضبوطی نال پھڑو، جڑا پھڑ لے گا گمراہ نہیں ہوندا۔ سوال پیدا ہوندا کوئی آسمان تو رب دی رسی لمکدی نظر آندی ہے کوئی؟ بولو تے صحیح، کوئی فٹ، دو فٹ، چار فٹ، دس فٹ، پنجاہ فٹ، سو فٹ دی ہوگی، یا اللہ اے آ پھڑ لئیے ہن اسی گمراہ نہیں ہو لگے، آسمان نو کوئی رب دی رسی لمکدی؟ بولو یار، نہ وہ رسی مینوں نظر آوے، نہ وہ نسی قاری صاحب نظر آوے، نہ علامہ صاحب، نہ شاہ صاحب، نہ کسے پیر نو، نہ کسے مولوی نو، نہ کسے چودھری نو، نہ کسے محدث محقق علامہ فہامہ شیخ القرآن تے شیخ الحدیث، کسے نو رب دی رسی لمک دی نظر نہیں آوندی۔ لیکن قرآن دا مطلب تے کوئی ہے نا، قرآن دا مطلب تے ہے نا کہ لوکو رب دی رسی مضبوطی نال پھڑو، جڑا پھڑ لے گا گمراہ نہیں ہوگا۔ اللہ نہ وہ رسی تہانوں نظر آوے، نہ مینوں نظر آوے، یا اللہ کیڑی رسی ہے جنوں پھڑیے تے گمراہ نہیں ہو لگے؟ تے جے میں مینوں تینوں سمجھ نہیں آئی، آئے ہائے ہائے، صحابہ نے قرآن پڑھیا وا تسمو بی حبل اللہ جمیع ولا تفرقو، لوکو رب دی رسی مضبوطی نال پھڑ لو، جڑا پھڑ لے گا گمراہ نہیں ہوگا۔ صحابہ سوچی پے گئے وہ کیڑی ہے، صحابہ سوچی پہ گئے کوئی اور کیڑی ہے جنو پھڑیے تو گمراہ ہو گئے؟ صحابہ نو بھی سمجھ کوئی نہ آئی کیڑی رسی پھڑیے، تے قرآن کہندا ہے جدوں کسے مسئلے دی سمجھ نہ آوے تے میرے یار دے بوئے تے آ جائے۔ صحابہ نبی پاک دے بوتے، یا سیدی یا رسول اللہ، سونے تیرے قدمہ تو ساڈا ماں پیو قربان، کملی والے ساڈی عزت، ساڈا شان، ساڈا وقار، ساڈا مان تو ہے، سونے اللہ پڑھ دے واقسمو بحبل اللہ جمیعا، رب دی رسی مضبوطی نال پھڑ لو، جڑا پھڑ لے گا گمراہ نہیں ہوگا۔ کملی والے سانو تے کوئی رب دی رسی نظر نہیں پی ہوندی، کتو پھڑیے تے گمراہ نہیں ہوگے؟ حضرات توجہ، صحابہ فرماندے نے ساڈی گل سن کے، ساڈا ترلا سن کے، ساڈی فریاد سن کے، ساڈی درخواست سن کے، یا رسول اللہ کیڑی رسی ہے رب دی جنوں پھڑیے تے گمراہ نہیں ہو لگے؟ حضور دے صحابہ فرماندے نے ساڈی گل سن کے، فتح ہی کر نبی ہو صلی اللہ علیہ وسلم حتا پتہ ان جب ہو، میرے تے تیرے نبی اج مسکرائے، اج مسکرائے کہ اساں نبی دیاں دارا مبارکہ وچ تک نہیں، اساں حضور دیاں دارا مبارکہ تک نہیں، حضور مسکرا پے۔ فرمایا صحابہ اے کوئی آسمانوں لمک دی رسی نہیں، سبحان اللہ، سر نہیں مارنا منہ بولنا، ایڈے تڑی جڑے سر نو زحمت نہ دیو، زبان چھٹاکی دی لائی جاؤ، بڑی مہربانی، میں جوش کرنا چاہنا، کاش تو سمجھ جاتے میرے اوندا مول پورا ہو جائے گا۔ حضرت توجہ، صحابہ او کہ حضور کیڑی رسی ہے؟ میرے سرکار مسکرا کے فرمایا صحابہ اے کوئی آسمانوں لمکتی رب دی رسی نہیں جنوں پھڑ لو گے تو، یا رسول اللہ پھر مطلب، آؤ میں حدیث مصطفیٰ پیش کرنا چاہنا، ذمہ داری دے نال علماء تشریف فرما نے، حضور نے فرمایا صحابہ خدا دی رسی، آؤ میں رب دا یار اعلان کرنا، میں مصطفیٰ جان رحمت تانوں اعلان کرنا، تانوں تسلیم، صحابہ رس تو مراد کوئی آسمانوں لمکتی نہیں، یا رسول اللہ پھر رب دی رسی کیڑی ہے؟ فرمایا رب دا یار دس دے خدا دی رسی، ایک اللہ دا قرآن ہے، دوجی مصطفیٰ دی یاد، ایک رب دا قرآن، دوجی مصطفیٰ دی یاد۔ صحابہ میں دسنا
بنا جڑا قران دی تعلیمات تے عمل کرے، قران دے احکامات تے عمل کرے، جڑا قران تے عمل کرے، آلے رسول دی غلامی کرے، او کدی گمراہ ہو سکدا؟ بولو بولو، کدی گمراہ ہو سکدا؟ قرآن پڑھے، قرآن دی تعلیمات عمل کرے، قرآن دے احکامات عمل کرے، آل رسول دی نوکری کرے، حضور نے فرمایا کدی گمراہ ہو سکدا؟ سنیو کتنے بخت نے ساڈے چنگے، کتنے نصیب نے ساڈے چنگے، ایک ٹبر نے قرآن چھڈیا، ایک ٹبر نے نبی دی آل دا دامن چھڈیا، سنیو جڑا قرآن نبی دی آل نو بھی منن والے، اسی قرآن نو بھی منن والے ہیں، نبی دی آل نو بھی منن والے ہیں، ساڈے ہدایت یافتہ ہون دا وڈا ثبوت ہی اے، اسی قرآن نو بھی مننے تے نبی دی، ہائے ہائے آگے چل، فرمایا قرآن تے اہل بیت چھڈ کے جا رہے ہیں، ایتھے میں جملہ بڑا مفصل پیش کر رہا ہوں، جو تسی توجہ کرو، نماز فرض ہے، نماز اللہ نے حضور نے بھی فرمایا قرآن تے نماز چھڈ کے جانا، جڑا قرآن پڑھے نماز پڑھے کدی گمراہ نہیں ہو سکتا، روزہ فرض ہے، حضور نے نہیں فرمایا قرآن پڑھے تے روزے رکھے کدی گمراہ، حضور نو پتہ سی بڑے بڑے نمازی ہون گے، تو نہیں تک داڑیاں ہی ہون گے، متھے تے لتر لتر جڑے مراب پے ہون گے، نمازاں بڑیاں پڑھن گے، لیکن میری آل دے گستاخ ہون گے، میری آل دے پیاتے ہون گے، فرمایا لوکو قرآن تہلے پہ چھٹ کے جا رہے ہیں، جڑا قرآن پڑھے آنے رسول دی غلامی کرے، وہ کدی گمراہ ہو سکدا؟ سنیو ہدایت یافتہ ہوندا ثبوت یہ وے، نہ سی قرآن دے منکر تے نہ نبی دی، ہائے ہائے، تے اسی تے سنی گلی گلی، کوچا کوچا، نگری نگری، بستی بستی، دعوت فکر دینے پہ، اعلان پہ کرنے ہیں، اور میرے مامو جان حضور قبلہ خطیب الاسلام پیر سید شبیر حسین شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ، اللہ آپ دے مزار تے کروڑا رحمتہ دا نزول فرمائے، محرم دے دیہاڑے ہوندے نے تے انہاں دی یاد وی بڑی آؤندی ہے، آپ نے اپنے 40 سالہ دورے خطابت وچ کوئی پنڈ نہیں چھڑیا، کوئی شہر نہیں چھڑیا جتھے سنیاں نو ایک قصیدہ یاد نہیں کرایا، عزیزہ نے گرامی تو جو فرمانا، اسی تھی وہ لوگ ہیں جڑے قرآن دے بھی منن والے، نبی دی آل دے بھی منن والے ہیں، آلے رسول دی غلامی کرن والے ہیں، تاں جو اسی لوگ گلی گلی، کوچا کوچا، نگری نگری، بستی بستی، ہر سنی یا رسول اللہ کہن والا، نبی دی آل نال پیار کرن والا، ہر پنڈ پنڈ، شہر شہر، ہوئی قصیدے پیا گا دے، او دنیا والیو آؤ چھڈ دیو پاتر مذہب نو، آلے رسول دی غلامی وچ اکٹھے ہو جائیے، تاں جو اسی سنی اے ہوئی اعلان کر رہے ہیں تے گج وج کے آنے عظمت آل نبی، بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی، بھول نہ، جے کوئی آکھے جی مینوں آؤں نہیں، میں نہیں من سکتا، 40 سال خطیب الاسلام پڑھ دے رہے، تسی سن دے رہے، اس واسطے محبت نال جڑا آلے رسول نال پیار کرن والے دعوت دینا، اج انہاں دے غلام ہون دا ثبوت دے دے، پر سرے میدان گج وج کے کہہ لے، عظمت آلے نبی، بھول نہ جانا لوگو، عظمت بڑے منہ مینوں نظر آتے ہیں، ویندے میرے والے، لیکن پڑھتے کوئی نہیں، حضور دی یاد دا ذکر تے سنیو یاد رکھو، پوچھو نہ ماں کولو، نبی دی یاد دا ذکر عزت دیندا ہے، نبی دی یاد دا ذکر شان دیندا ہے، اس واسطے گج وج کے کہہ لے، عظمت آل نبی، بھول نہ جانا لوگو، عظمت آل نبی، بھولنا جانا سبحان اللہ، بھولنا محبت طاقت ہاتھوں بلند کر کے ہاتھوں اٹھا کے سینے کا زور لا کے ہاں جی کیمرے والے باہر کیمرے میں ویکھا کدھر کدھر بازو نبی دی محبت بلند ہے گج وج کے پیا
گایا نے عظمت آل نبی بھول نہ جا لوگو عظمت آل نبی بھول نہ عظمت آل نبی میں نیا نا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا نا آؤ سنیو میں تیرا تے میرا عقیدہ کی ہے تیرا تے میرا تعارف کی ہے تیری تے میری پہچان کی ہے تیری تے میری پہچان کی ہے تعارف کی ہے شاعر نے کتنی سونی ترجمانی کر چھڑی ہے شاعر نے تیرا تے میرا عقیدہ تعارف تے پہچان بیان کیتا ہے سنو مسلمانوں شاعر کی پیان ہے کہ جب فرشتہ آئے اجل سنی کا تعارف پوچھے سبحان اللہ کہ جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے ملک الموت جناب اسرائیل جس نے تیرے تے میرے جسم وچ روح قبض کر گئے روح کٹن گئے ملک الموت پوچھن گئے ہاں بھائی مرن والے دس تیرا تعارف کی ہے دس تیری اصل کی ہے تیری پہچان کی ہے تے شاعر نے کتنی سونی ترجمانی کر چھڑی ہے شاعر کی پیاند جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے تو سنیوں کی یہ تعارف میرا تے دعا ڈاؤ دعا کرو جس نے جنازہ جاندہ ہوئے میت جاندی ہوئے لوگ جنازہ لے کے جاندی ہون تے تیرا تے میرا تعارف لوگ اشارے کر کر کے میرے تے تیرے جنازے وال لوگ اشارے کر کر کے اکھن یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے تیرا سہارا دیتا تھا نو کرے او پڑے باقی کوئی نہ پڑے میں بھی تے تھا سجدہ کائنات دردا نوکر کیڑا کیڑا ہے کیڑا کیڑا مخدوم ہے کائنات دردا کمی ہے تے گج وج کے پیا جاندا یہ گدائے تر زہرا یہ گدائے تر زہرا ہے بتانا جنازہ جاندے ہوئے چار پائی جاندی ہوئے لوگ پوچھدے ہون کدا جنازہ ہے اے کون جا رہا ہے اللہ مہربانی کرے یار دی زلفا دا صدقہ جس لے جنازہ جانا ہو لوگ ہی اپنا شروع کر دین یہ گدائے تر زہرا یہ گدائے تر زہرا ہے بتانا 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 لوگوں یہ گدائے تر زہرا ہے بتانا لوگوں یہ گدائے تر زہرا ہے بتانا میں کو جا کچڑا نکما اے سبحان اللہ میں کو جا کچڑا میں کو جا کچڑا نکما ہاں پر ساتھ دیتے
سدا سچیاں دا میں کیتا میری اوقات کی ہے صدقہ کھانا علی دا بچیاں دا میں کیتا میری اوقات کی ہے صدقہ کھانا علی دا بچیاں دا صدقہ کھانا علی دا بچیاں دا صدقہ کھانا صدقہ کھانا علی دے بچیاں دا صدقہ کھانا روح اور قلب کی یہ پیاس بجھا دیتی ہے روح یار روح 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 یار قلب کی یہ پیاس بجھا دیتی ہے روح یہ پیاس بجھا دیتی ہے روح اور قلب کی یہ پیاس بجھا دیتی ہے فاطمہ زہرا کے بچوں سے محبت کر لو یہ وفادار کو عباس بنا دیتی ہے یہ وفادار کو عباس بنا دیتی ہے عظمت لے نبی بولنا پد نصیب نصیباں والا تے ہوئے جڑا پاکاں دا ذکر کر کے اپنے روح و قلب نو پاک پیا کردا اے تے گج وج کے پیا جاندا اے عظمت لے نبی بھول نہ جانا میری شیر والی بات نہیں سنیوں صرف شیر والی بات نہیں میں دلیل بھی پیش کرنا جانا تسی میرے والے ویکھو ذرا میرے والے ویکھو کر کے وکھاواں میرے والے توجہ فرماؤ ذرا مدینے پاک دیا گلیاں نے اچھی کہ سبحان اللہ مدینے پاک دیا گلیاں آئے اللہ مینو تے تینو ویکھنی نصیب فرمائے مدینے شریف دیاں گلیاں نے میرے ول ویندا جا ذرا مندر کشی کرنا چاہنا میرے تے تیرے نبی دے شہر دیاں سونیاں گلیاں نے حسین دے بچپن دا زمانہ ہے حسین دی چھوٹی عمر مبارک ہے نانے دیاں گلیاں وچ مولا حسین کھیڑ دے نے پئے توجہ میرے ول حسین نانے دیاں گلیاں وچ کھیڑ دے نے پئے مسلمانوں حسین کھیڑ دے نے اودروں صداقت دا تاج دار آ گیا ہم راز مصطفیٰ آ گیا یارے غارے مزارے مصطفیٰ آ گیا صداقت دا تاجدار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہو آ گئے امیر ول وے کھوزرا آکے صدیق نے تھوڑی دیر ٹکٹکی لا کے میرے حسین نو کھیڑ دیا ویکھیا ہے حسین کھیڑ دے نے صدیق ویندے رہے تھوڑی دیر ویکھن تو بعد صدیق اگے آندے نے صدیق نے بڑے ادب دے نال بڑے احترام دے نال بڑی عزت دے نال بڑے شان دے نال ویکھو میرے ول صدیق نے میرے آقا حسین دا ہاتھ پھڑیا ہے صدیق نے ہاتھ پھڑیا ہے میرے پی نبی دے پیارے غلام صدیق اکبر نے ادب و احترام دے نال مولا حسین دا ہاتھ پھڑ کے حسین دے ہاتھ نو چومنا شروع کر چھڑیا صدیق نے مولا حسین دا ہاتھ چبنا شروع کر چھڑیا ہے مسلمانوں پھر صدیق دی محبت دا پیمانہ لبریز پہ ہوندا ہے پھر صدیق اکبر نے مولا حسین دے سر نو چبنا شروع کر چھڑیا کدی سر چوم دے نے کدی ہاتھ چوم دے نے کدی سر چوم دے نے کدی ہاتھ چوم دے نے توجہ کدی سر چوم دے نے کدی حسین دے ہاتھ چوم دے نے مسلمانوں صدیق حسین نو چمدیاں صدیق حسین نو چمدیاں
ਸੋਹਣਿਆ ਸਦੀਕ ਵਜਦ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਸਦੀਕ ਤੇ ਵਜਦ ਦੀ ਕਫੀਅਤ ਆ ਰਹੀ ਏ, ਸਦੀਕ ਤੇ ਵਜਦ ਦੀ ਕਫੀਅਤ। ਸਦੀਕ ਘੁੰਮਣ ਘੇਰੀ ਪੈ ਲੈਂਦੇ ਨੇ, ਘੁੰਮਣ ਘੇਰੀ ਪੈ ਲੈਂਦੇ ਨੇ ਵਜਦ ਦੀ ਕਫੀਅਤ। ਤੇ ਨਾਲ ਸਦੀਕ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਨਾਰਾ ਕੀ ਪਿਆ ਨਿਕਲਦਾ ਏ, ਅਲਫਾਜ਼ ਕੀ ਪਿਆ ਨਿਕਲਦੇ ਨੇ। ਸੁਣ ਜਰਾ ਸਦੀਕ ਅਕਬਰ ਕੀ ਪਿਆ ਨਾਰਾ ਮਾਰਦੇ ਨੇ, ਉਹ ਮਦੀਨੇ ਪਾਕ ਦਿਓ ਲੋਕੋ, ਉਹ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਦਿਓ ਲੋਕੋ, ਮੈਂ ਸਦੀਕ ਐਲਾਨ ਕਰਨਾ ਵਾ, ਮੈਂ ਬਰਸਰੇ ਮੈਦਾਨ ਆਉਣਾ ਵਾ। ਉਹ ਲੋਕੋ ਮੈਂ ਸਦੀਕ ਨੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ, ਮੈਨੂੰ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਨੇ। ਸਦੀਕ ਅਕਬਰ ਨਾਰਾ ਪੈ ਮਾਰ ਦੇਣ ਵਜਦ ਦੀ ਕਫੀਅਤ, ਵਜਦ ਦੀ ਕਫੀਅਤ। ਘੁੰਮਣ ਘੇਰੀ ਪੈ ਲੈਂਦੇ ਨੇ, ਨਾਲੇ ਨਾਰਾ ਪੈ ਮਾਰਦੇ ਨੇ, ਉਹ ਮਦੀਨੇ ਪਾਕ ਦਿਓ ਲੋਕੋ, ਮੈਂ ਸਦੀਕ ਨੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ, ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ, ਮੈਨੂੰ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਨੇ। ਇਹ ਨਾਰਾ ਪਿਆ ਵੱਜਦਾ ਏ, ਇਹ ਨਾਰਾ ਪਿਆ ਵੱਜਦਾ ਏ। ਕੋਲ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਖੜੇ ਨੇ, ਪੜ੍ਹੋ ਕਿਤਾਬਾਂ ਮੈਂ ਵਿਖਾਉਂਦਾ, ਸਦੀਕ ਵਜਦ ਵਿੱਚ ਆ ਕੇ ਨਾਰਾ ਪਿਆ ਮਾਰਦੇ ਨੇ, ਹੁਸੈਨ ਕੋਲ ਖਲੋ ਉਧਰੋਂ ਮੌਲਾ ਅਲੀ ਆ ਗਏ। ਕਾਬੇ ਦਾ ਗੋਹਰ ਆ ਗਿਆ, ਜ਼ਹਰਾ ਦਾ ਸ਼ਹਿਰ ਆ ਗਿਆ, ਹਸਨੈਣ ਦਾ ਬਾਬਾ ਆ ਗਿਆ, ਨਬੀ ਦਾ ਪੀਰ ਆ ਗਿਆ, ਸੁਨੀਆਂ ਦਾ ਪੀਰ ਆ ਗਿਆ, ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਆ ਗਏ। ਅਲੀ ਥੋੜੀ ਦੇਰ ਵੇਂਦੇ ਰਹਿ, ਵਾ ਸਦੀਕ ਅੱਜ ਤੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਇਜ਼ਹਾਰ ਹੋ ਰਿਹਾ ਏ, ਥੋੜੀ ਦੇਰ ਖਲੋ ਕੇ। ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਨੇ ਸਦੀਕ ਅਕਬਰ ਨੂੰ ਘੁੰਮਣ ਘੇਰੀ ਪਾਉਂਦਿਆਂ ਵੇਖਿਆ, ਇਹ ਨਾਰੇ ਮਾਰਦਿਆਂ ਵੇਖਿਆ, ਫਿਰ ਕੀ ਹੁੰਦਾ ਏ, ਅਲੀ ਅੱਗੇ ਵੱਧਦੇ ਨੇ, ਆ ਵੇਖ ਮੇਰੇ ਵੱਲ, ਅਲੀ ਅੱਗੇ ਵੱਧਦੇ ਨੇ। ਸਦੀਕ ਵਜਦ ਵਿੱਚ ਜਾਏ ਹੋਏ ਨੇ, ਅਲੀ ਅੱਗੇ ਵੱਧਦੇ ਨੇ, ਨਬੀ ਦੇ ਵੀਰ ਨੇ ਤੇ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਪੀਰ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਵੀਰ ਮੌਲਾ ਮੁਰਤਜ਼ਾ ਅੱਗੇ ਵੱਧਦੇ ਨੇ। ਅਲੀ ਅੱਗੇ ਵੱਧ ਕੇ ਸਦੀਕ ਨੂੰ ਚੱਫੇ ਵਿੱਚ ਲੈ ਲਿਆ, ਸਦੀਕ ਨੂੰ ਜੱਫੇ ਵਿੱਚ ਲਿਆ ਏ। ਜਿਸਲੇ ਜੱਫੇ ਵਿੱਚ ਲਿਆ ਏ, ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੇ ਸਦੀਕ ਅੱਜ ਇਸ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਏ, ਅੱਜ ਇਸ ਪਿਆਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਏ। ਸਦੀਕ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਇਜ਼ਹਾਰ ਪੈ ਕਰਦੇ ਹੋ, ਸਦੀਕ ਅਕਬਰ ਦੀ ਉਵੇਂ ਕਫੀਅਤ। ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਹਾਂ ਪਿਆਰੇ ਅਲੀ, ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ, ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਨੇ। ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਦੀਕ ਉਹ ਗੱਲ ਤੇ ਠੀਕ ਏ, ਵਜ੍ਹਾ ਕੀ ਏ, ਤੇ ਸੁਣੋ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਸਦੀਕ ਅਕਬਰ ਆਖਿਆ ਕੀ ਏ। ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੇ ਅਲੀ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਸ਼ਬੀਏ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨੇ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਹਮ ਸ਼ਕਲੇ ਰਸੂਲ ਨੇ। ਏ ਅਲੀ, ਜਦੋਂ ਮੈਂ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵੇਨਾ ਵਾ, ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਨਬੀ ਯਾਦ ਆ ਜਾ, ਜਦੋਂ ਮੈਂ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵੇਨਾ ਵਾ, ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਨਬੀ ਯਾਦ ਆ ਜਾਂਦੇ ਨੇ। ਮੁਸਲਮਾਨੋ, ਫਿਰ ਸਦੀਕ ਨਾਲੇ ਨਾਰਾ ਮਾਰਦੇ ਹੋਣਗੇ, ਨਾਲੇ ਇਹੋ ਹੀ ਪੈਗਾਮ ਦਿੰਦੇ ਹੋਣਗੇ, ਅਜ਼ਮਤ ਆ ਲੈ ਨਬੀ ਭੁੱਲ ਨਾ ਜਾਣਾ, ਲੋਗੋ ਅਜ਼ਮਤ ਆ ਅਜ਼ਮਤ ਆ ਲੈ ਨਬੀ ਭੁੱਲ ਨਾ ਜਾਣਾ, ਲੋਗੋ ਦੇਖਣਾ ਓਏ ਦੇਖਣਾ ਦੇਖਣਾ, ਗੈਰ ਕੀ ਬਾਤੋਂ ਮੈਂ ਨਾ ਆਣਾ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਅਸੀਸਾਂ ਨੇ ਗਿਰਾਮੀ ਖਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ, ਕੁਰਾਨ ਅਹਲੇ ਬੈਤ ਛੱਡ ਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦੀ ਗੁਲਾਮੀ ਕਰੇਗਾ ਕਦੀ ਗੁਮਰਾਹ ਹੋ ਸਕਦਾ? ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਨਬੀ ਦੀ ਆਲ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ। ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਿਆਨ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ, ਬੱਚੇ ਬੱਚੇ ਨੂੰ ਵੀ ਯਾਦ ਹੈ, ਬੜੀ ਮਰੂਫ ਰਵਾਇਤ ਹੈ, ਮੈਂ ਵੀ ਸੁਣਾ ਦੇਣਾ, ਲੇਕਿਨ ਜੋ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਉਹ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਅੱਗੇ ਹੋਵੇਗਾ। ਆਕਾ ਹੁਸੈਨ ਦੇ ਬਚਪਨ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਤੁਸੀਂ ਉਲਮਾ ਕੋਲ ਸੁਣਿਆ, ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਸਿਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਰੱਖੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਛੋਟੇ ਨੇ,
چھال ماری تے نانے نہیں کٹتے، چھال ماری تے نانے بھی بولو بولو نانا جی دے کٹتے، ہائے ہائے ایتھوں تک سنو ماں کول سنے سنا ہوئے گا میرے تو سینئر نے سارے، لیکن میں عرض کرنا چاہنا حسین دی چھوٹی عمر نانا سجدے وچ، ہوں میرے پاس توجہ کرا جائے حضرت بڑی توجہ، جو میں بیان کرنا چاہنا جس توجہ کروں گا چاس لے جائے گا، حسین دے بچپن دا زمانہ نبی سر سجدے وچ سبحان ربی الاعلی سبحان اللہ میں ہوں اشارہ کرنا جی سبحان اللہ نام سے نبی سجدے وچ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی نبی دی زبان تے ذکر خدا، جملہ میرا ضائع نہ کری، زبان تے ذکر خدا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی تین بار تے پڑھ لیا، چوتھی والی پھر سبحان ربی الاعلی پنجویں والی پھر سبحان ربی الاعلی، زبان تے ذکر خدا تے دل وچ خیال حسین، زبان تے ذکر خدا دل وچ خیال حسین، جے میں سر چکیا اے ڈگ پے گا، جے سر چکیا حسین ڈگے گا، حسین دا ڈگنا میرا مصطفیٰ نو گوارا، بولو بولو حسین دا ڈگنا نبی نو گوارا، نہیں میرے نبی کی پیش کر رہے، بڑا بے سوادہ ہو گیا کئی منہ بیٹھے نے ویسے، میرا سوال سنیو سیانے تے زیرک تے تنا لوکو، نبی دی زبان تے ذکر خدا ہے، نبی دے دل وچ خیال حسین ہے، میرے نبی نے نماز وچ حسین وال دھیان کیتا، حسین دا خیال کیتا، حسین نو سوچیا، حسین نو سامنے رکھیا، اوے حسین نواسے رسول بھی ہے، حسین خونے رسول بھی ہے، حسین صحابی رسول بھی ہے، حسین امت رسول بھی ہے، بولو حسین مجھے ہیں کہ نہیں، جاؤ جس مرضی مولوی کو پوچھو مر سکتا ہے مولوی، یہ نہیں کہہ سکتا حسین امتی نہیں، بولو تو صحیح یار، حسین نبی کی امتی ہیں کہ نہیں، جس مرضی بڑے مولوی کو پوچھ لو، پاویں پٹرول تے چلے تے پاویں ڈیزل تے چلے، وہ جڈا بھی تگڑا مولوی ہوے، پوچھو جناب حسین امتی ہیں کہ نہیں، مر سکتا ہے یہ نہیں کہے گا حسین امتی نہیں، حسین امتی نے، بولو حسین، حسین نواز رسول بھی نے، حسین خون رسول بھی نے، حسین صحابی رسول بھی نے، حسین امت رسول بھی نے، میں کہ مولویو نبی دی زبان تے ذکر خدا دل وچ خیال حسین تے حسین نے نبی دے امتی، اور بے بےمانا اگر نبی نماز وچ امتی وال دھیان کرے تے نبی دی نماز خراب نہ ہوئے، جے امتی نماز وچ نبی نو سوچ لیندے اودی کیویں خراب ہو سکے، اگر نبی نماز وچ امتی دا دھیان کر لے، نبی نماز وچ امتی وال خیال کر لے کہ نبی دی نماز خراب نہ ہوئے، تے جے امتی نماز وچ نبی دا تصور کر لے تے اودی کیویں خراب ہو سکدی، اور دوسری بات میرا حسین دین کی دنیا ہے، مینوں پتہ ہی کوئی جانا دین اے جذباتی بات ہے، جے میں پوچھا کہ کوئی دلیل نہیں ہو تو نہیں دسنی بات، دلیل کوئی نہیں، میں برت کرنا، میں دسنا حسین دنیا یا دین ہے، ہر بندے دا جواب ہے جی دین ہے، وجہ نہیں پتہ شاہ جی تسی دس دیو، سر میں دس دینا میرا حسین دین ہے، بولو میرا حسین، کوئی مولویاں نو ڈائیلاگ نہیں، میں یہ نہیں کہ میں جوش وچ آئے ہاں تے تاں بیان کریو نا، جے میں جوش وچ آں تے ہوش وچ نہیں ہاں، نہیں سمجھ آئی، میرا حسین دین ہے، کیوں ماذ اللہ ثم ماذ اللہ نقلے کفر کفر نواشد، کوئی بندہ سوچ سکتا ہے کہ نبی نماز وچ دنیا وال دھیان کرے،
بولو تو صحیح. کوئی مولوی فتوا دے سکتا ہے کہ نبی نماز پڑھے تے دنیا نو سوچے، دنیا دا خیال کرے، دنیا دا دھیان کرے، تے جے نہیں تے نبی نے نماز وچ حسین نو سوچیا کہ نہیں؟ تے جے نہیں تے نبی نے نماز وچ حسین دا خیال کیتا کہ نہیں؟ تے جے ماں کے کیتا ہے پھر من میرا حسین دنیا نہیں، میرا حسین دین ہے، میرا حسین ہے دین ہے. کون مولا حسین؟ جتنے نیاں فضیلتاں سا حسین پاک دیاں ویکھیاں تے سنی وجد وچ آ گئے تے گج وج کے کہنا شروع کر چھڑیا، افضل ہے کل جہان سے گرانہ حسین کا، افضل ہے کل جہان سے گرانہ سارے کا کیتا حسین کا گرانہ افضل ہے نا سارے کا، تے پھر منہ اقرار بھی کرو، افضل ہے کل جہان سے گرانہ حسین کا، افضل ہے کل جہان سے گرانہ حسین کا.